خدا دا واسطہ اپنی بیٹی نو موبائل تو دور رکھی، خدا دا واسطہ اپنی بیٹی نو ڈرامے تے فلماں تو دور رکھی، خدا دا واسطہ میگزین تو دور رکھی، ڈائجسٹ تو دور رکھی، ڈائجسٹ دی جگہ تے قرآن سنایا کر، ڈرامیاں دی جگہ تے حلال میں دین دے بیانات سنایا کر، گانیاں دی جگہ تے قرآن سنایا کر۔ او لوگو میری گل لکھو، نوٹ کرو، عملی زندگی چلے کے آؤ، دنیا تے آخرت جنت بن جائے گی۔ اپنی بیٹی نو کہانیاں پڑھان دی بجائے غزوہ بدر پڑھایا کر، غزوہ احد پڑھایا کر، قرآن وچ ہر طرح دا قصہ موجود ہے او پڑھایا کر، حضرت یوسف علیہ السلام دا قصہ پڑھایا کر، پتہ چل جائے گا، ایمان تازہ ہو جائے گا۔ بچاؤ اپنی بچیاں نو بے حیائی تو، بچاؤ فحاشی تو، بچپن تو لے کے جوانی تک موبائل تو دور رکھو اپنے بچیاں نو۔